بسم اللہ الرحمن الرحیم۔ اج اسی ایف اے سیکنڈ ایئر دے نصاب دے وچوں اک نعت سلیکٹ کیتی اے۔ راغب قصوری نے ایہہ نعت لکھی اے۔ تے چلو ہن اس نعت دا جائزہ لویے۔ یا محمد، یا محمد آکھدی کر پھیریاں، یا محمد، یا محمد آکھدی کر پھیریاں، تیری بندی چنگی مندی در تیرے دی چیریاں۔ یا محمد، یا محمد، اے محمد، اے محمد آکھدی، آکھ رہی آں، کر پھیریاں، پھیرے پا، چکر لا۔ کر پھیریاں، پھیرا پاؤ، چکر لاؤ۔ تیری بندی، تیری کنیز آں، تیری لونڈی آں، تیری باندی آں۔ چنگی مندی، چنگی آں، اچھی آں، مندی آں، بھیڑی آں، بری آں۔ در، در توں مراد دروازہ، بوہا۔ چیریاں توں مراد کنیز ہاں، باندی آں، چیری آں، نوکرانی آں۔ مفہوم اس دا ایہہ بندا ہے کہ میں یا محمد، یا محمد دا ورد کردی ہوئی عرض کردی ہاں کہ اے اللہ دے رسول، کدے میرے ول پھیرا پاؤ۔ میں چنگی ہاں یا مندی ہاں، جیہو جیہی وی ہاں، تیری ای کنیز ہاں، تیری ای باندی ہاں۔ چنگی ہاں یا مندی ہاں، صاحب تیری بندی ہاں۔ شاہ حسین نے کلام اپنے دے وچ وی ایہو ای ورتیا نا کہ چنگی ہاں یا مندی ہاں، صاحب تیری بندی ہاں، کہ اے محبوبا، میں جس طرح دی وی ہاں، میں تیری بندی ہاں۔ اوہناں نے ایہہ رب واسطے آکھیا، لیکن ایتھے راغب قصوری حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نوں عرض کردیاں ہویاں کہندے نیں کہ اے محبوبا، اے سوہنیا، میں جس طرح دی وی ہاں، تیری نوکر ہاں، تیری نوکرانی ہاں، تیری ملازم ہاں۔ اے اللہ دے رسول، میں تیرا ورد کردی رہندی ہاں۔ مینوں اپنے عملاں تے کجھ مان نہیں، میں تتڑی دے نصیب جگاؤ۔ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، یا ایہہ کہہ سکدے ہو ساڈے ول سوہنیا نگاہواں کدوں ہونیاں، یا کدی ساڈے ول پھیرا پا مدینے والڑیا، سانوں ہر دم تیرا چاء مدینے والڑیا۔ یعنی کہ اس وچ شاعر ایہی کہنا چاہندا ہے کہ جس طرح دی وی ہاں، اچھی ہاں، بری ہاں، جیویں دی وی ہاں، یا رسول اللہ، میں تیرے در دی نوکرانی ہاں تے میرے تے نظرِ کرم پاؤ تے میرے جیہڑے نیں نصیب جیہڑے ستے پئے نیں، اوہناں نوں تسی جگاؤ، میرے تے کرم کماؤ۔ اس نعت دا دوجا شعر وے کہ بریوں جلیاں لاٹاں ولیاں، گلیاں گلیاں کوکدی، بریوں جلیاں لاٹاں ولیاں، گلیاں گلیاں کوکدی، بوڑ سائیاں کیہیاں سائیاں، سانوں لوڑاں تیریاں۔ بریوں دا لفظ برہا چوں نکلیا ہے، برہا دا معنی ہے جدائی، ہجر، فراق۔ جدائی دی وجہ نال ہجر فراق وچ جلیاں، جل رہیاں، جلی ہوئیاں، جل گئیاں، لاٹاں، شعلے، بھانبڑ، گلیاں گلیاں، گلی کوچے، کوکدی، چیکاں ماردی آں۔ بوڑ، مدد لئی آ۔ جس طرح اوہناں دا کلام ہے نا کہ بلھے شاہ دا، چھیتی بوڑی وے طبیبا، نہیں تاں میں مر گئی آں۔ یعنی بوڑنا توں مراد ہے مدد لئی آؤ، ٹھیک ہے۔ سائیاں، محبوبا، یا رسول اللہ، کیہیاں، کس طرح دیاں، کیہو جہیاں، سائیاں، سائی دی جمع ہے، دلاسا، لارا یا تسلیاں۔ یعنی کہ ایہناں دا ایہہ وی کمال ہے کہ ایہناں راغب قصوری ہوراں نے اپنی نعت وچ صنعتِ تجنیس دا وی ورتوں کیتی ہے۔ اس توں مراد ہے کہ اک لفظ توں دو معنیاں وچ لینا، یعنی اک لفظ نوں دو معنیاں وچ استعمال کرنا۔ جیہڑا ایتھے سائیاں، اک تاں سائیاں محبوب ہے، دوسرا سائیاں توں مراد ہے سائیاں، یعنی تسلیاں، لارے وغیرہ۔ ہجر فراق دی اگ وچ میں جل گئی آں، میرے جثے وچوں وچھوڑے دیاں لاٹاں نکل رہیاں نیں۔ ایسے دکھ نال میں گلیاں بازاراں وچ کوکدی پھردی آں۔ اے میرے سائیاں، ایہہ سائیاں کیہیاں لائیاں؟ چھیتی بوڑ، سانوں تیری بڑی لوڑ اے۔ یعنی آ جا مالکا، مینوں تیری بڑی لوڑ اے۔ گلی گلی ہاڑے پا رہی آں، جدائی نوں دوزخ دی اگ نال تشبیہ دتی اے، یا ایہہ وی کہہ لو کہ قبر دا امتحان ول وی اشارہ اے۔ صنعتِ تجنیس وی ورتی، یعنی اک لفظ نوں دو دو معنی کڈھنا۔ یعنی کہ سوہنیا، کہ میرے اندر جدائی دیاں جیہڑیاں نیں اوہ سیک نکل رہیا جدائی دی وجہ توں، اندر بھانبڑ مچے ہوئے نیں۔ میں گلی گلی، محلے محلے جا کے کوکدی پئی آں، حال دہائی پائی ہوئی اے کہ سوہنیا چھیتی آ، چھیتی آ، کیوں دیراں لائیاں نی؟ مینوں جیہڑیاں نیں ایہہ دلاسے تیرے ہی نیں، ہور کسے دی مینوں کوئی لوڑ نہیں۔ سوہنیا، میں تیری آں تے مینوں صرف تیری لوڑ اے، تیرے سہارے توں بنا مینوں ہور کسے شے دی لوڑ نہیں ہے۔ اس نعت دا تیجا شعر ہے کہ توں پیارا، توں دلارا، توں سہارا خلق دا۔ توں پیارا، توں دلارا، توں سہارا خلق دا، سینے لائیاں ہن کدائیاں، عرضاں عرضاں میریاں۔ سینے لائیں ہن کدائیں، عرضاں عرضاں میریاں۔ دلارا، دل نوں چنگا لگن والا، پیارا، عزیز، محبوب، کدائیں، کس ویلے، کسے ویلے، کدی کداؤں، عرضاں عرضاں، ہاڑے درخواستاں، دکھاں درداں دی کہانی، فریاد۔ توں اللہ دا پیارا تے دلارا ایں، ساری خلقت دا سہارا ایں۔ میریاں عرضاں سن لو، مینوں اپنے سینے نال لا لو۔ میرے دکھ درد، جیہڑیاں تکلیفاں پریشانیاں نیں، اوہ اپنے رحم تے کرم نال دور کر دیو۔ سوہنیا، ایہہ کائنات تیرے واسطے بنائی اے تے فیر میں تیرا در چھڈ کے کیوں ہور در جاواں؟ یعنی کہ اے محبوبا، اللہ پاک نے تینوں نہ بنانا ہوندا تے ایہہ کائنات نہ بناندا۔ اللہ پاک نے تیرے صدقے ہی ایہہ دنیا جہان یا ایہہ پوری کائنات جیہڑی اے اس دی تخلیق کیتی اے کہ سوہنیا، کہ اوہنے تینوں بنانا سی، تینوں ایہہ ساری کائنات واسطے رحمت اللعالمین بنا کے بھیجنا سی، کیونکہ اللہ پاک نے اپنے پیارے محبوب واسطے "وما ارسلناک الا رحمۃ للعالمین" کیا آکھیا ہے نا کہ سوہنیا، میں تینوں سارے جہاناں لئی رحمت بنا کے بھیجیا ہے۔ تے راقم قصوری ہوری عرض کر کے آکھدے نیں کہ صیغہ مؤنث ورتدے ہویاں کہ اے سوہنیا، کہ میں تکلیفاں دی ماری ہوئی ہاں، میں پریشانیاں دی ماری ہوئی ہاں۔ توں سوہنے اللہ دا پیارا محبوب ایں تے میریاں عرضاں سن، میریاں تکلیفاں دور کر، میریاں پریشانیاں دور کر۔ میں ہور کسے در تے نہیں جانا، کیونکہ مینوں تیرے در تے جھکنا آندا ہے۔ میں تیرا در چھڈ کے کدھرے نہیں جا سکدی، کیونکہ مینوں پتہ ہے کہ ایہہ کائنات وی تیرے واسطے بنی ہے۔ سوہنیا محبوبا، میریاں تکلیفاں پریشانیاں دور چا کر۔ اس نعت دے چوتھے شعر وچ آکھدے نیں کہ نج نہ جمدی پتلی غم دی، کجھ نہ کم دی کاج دی۔ نج نہ جمدی پتلی غم دی، کجھ نہ کم دی کاج دی۔ لائیاں لیکاں سب شریکاں، نت اڈیکاں تیریاں۔ نج، اکئی، کدی وی، کدے وی، اکئی۔ نہ جمدی، نہ پیدا ہوندی، پتلی، مورت، پتلے دی تانیث، یعنی پتلے دی مؤنث ہے۔ پتلی غم دی، غم دی پتلی، غماں دی مورت، سراپائے غم، دکھاں درداں دی ماری ہوئی، غم تے دکھاں دی تصویر، نہ کاج، کم نہ کم دی، یعنی نہ کم دی نہ کاج دی، ٹھیک ہے۔ بیکار، فضول، کسے وی کم جوگی نہیں۔ لیکاں، بدنامیاں، لیکاں لانا، بدنام کرنا، سب، تمام، سارے، شریکاں، شریک دی جمع برادری، ایہہ دنیا دے لوک نیں۔ نت، ہمیشہ، اڈیکاں، انتظار۔ میں غم دی پتلی کسے کم نہ کاج دی آں، نہ جمدی تے چنگا ای سی۔ ساریاں شریکاں مینوں بدنام کیتا ہویا اے کہ مینوں ہر ویلے تیرا ای انتظار ہوندا اے۔ شریکاں تہمتاں لائیاں نیں، مینوں صرف تیریاں اڈیکاں نیں۔ مینوں ایہناں بدنامیاں توں توں تے تیری ذات ای بچا سکدی اے یا رسول اللہ، کہ سوہنیا محبوبا، اللہ دے پیاریا، کہ مینوں میرے شریکاں نے طعنے دتے ہوئے نیں کہ میں تیرے انتظار کر رہی آں، تیرے انتظار وچ بیٹھی آں۔ میریاں ایہہ جیہڑیاں میرے شریکاں نے، میری برادری آلیاں میرے تے تہمتاں لائیاں نیں نا کہ سوہنیا مالکا، سوہنے مالک دے محبوبا، اے حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، ایہہ میریاں ساریاں بدنامیاں تساں نے دور کرنیاں نیں۔ ہن نعت دا پنجواں شعر ہے کہ نت دی روگی، روگاں جوگی، عمر بھوگی روندڑی۔ نت دی روگی، روگاں جوگی، عمر بھوگی روندڑی، موئی مکی، مکھ دی بھکھی، ہون کئیاں نے دیریاں۔ نت، ہمیشہ، سدا دی، روگی، دکھی، بیمار، روگاں جوگی، دکھاں لائق، دکھاں تکلیفاں جوگی، روندڑی، روندی، کرلاندی، بھوگی، گزاری، بسر کیتی، بھوگنا توں ہے نا، گزارنا۔ تے موئی مکی، مر کے ختم ہو گئیاں، یعنی کہ چلدی پھردی لاش آں۔ مکھ، چہرہ، مراد دیدار، بھکھی، خواہش مند آں، کئیاں، کاہدے واسطے تے کیوں، دیریاں، دیر اے۔ میں سدا دی دکھاں جوگی آں تے ہن دکھاں جوگی رہ گئی آں۔ میں دکھاں درداں دی ماری تے ساری عمر روندیاں کرلاندیاں گزاری اے۔ میں دکھاں درداں ہتھوں مر چکی آں۔ آ تیرے دیدار دی بھکھی آں، مینوں اپنا دیدار کران وچ دیر کاہدی اے سوہنیا؟ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے چہرہ مبارک دے دیدار دی بھکھی آں۔ اس وچ شاعر اک عاجز تے مسکین اپنی عورت بن کے کہندا ہے کہ سوہنیا، کہ میں دکھاں درداں دی ماری ہوئی ہاں، ساری زندگی تکلیفاں پریشانیاں چ کٹی اے۔ کس واسطے؟ کہ تیرا دیدار ہوسی، کہ میں تیرے دیدار دی بھکھی ہاں۔ تے سوہنیا محبوبا، آ ہن کیوں دیراں لائیاں نی؟ مینوں اپنا دیدار کرا، میری ایہہ بھکھ، ایہہ تکلیفاں، ایہہ پریشانیاں تاں ہی ختم ہو سکدیاں نیں جے توں مینوں اپنا دیدار کراویں۔ میں تیرے دیدار دی بھکھی آں، موئی پئی آں، مکی پئی آں۔ جدوں سوہنیا توں دیدار کراسیں، میریاں ایہہ تکلیفاں، ایہہ پریشانیاں، ایہہ بھکھ، ایہہ پیاس، ایہہ سارا کجھ رون دھون، ایہہ تاں ہی مک سکدا ہے جدوں توں اپنا دیدار کرائیں۔ تے سوہنیا، کیہڑیاں غلطیاں ہو گئیاں نیں، کیہڑیاں کوتاہیاں ہو گئیاں نیں کہ توں اپنا دیدار نہیں کرا رہیا؟ رو رو کے، ہاڑے پا کے اس دے وچ ایہہ نوکرانی، ایہہ اپنے محبوب نال پیار کرن آلی کہہ رہی ہے کہ سوہنیا، کہ چھیتی چھیتی آؤ، ہن دیر نہ لاؤ، مینوں اپنی شکل وکھاؤ، مینوں اپنا دیدار کراؤ۔ میں تہاڈے دیدار دی بھکھی آں، تسی آں، تہاڈیاں راہواں ویکھ رہی آں۔ اس نعت دا چھیواں شعر ویکھو۔ تیری گولی کد میں بولی، تیری گولی کد میں بولی، جان گھولی صدقڑے، جا نہ چھڈ کے، جھولی اڈ کے، منتاں کردی تیریاں۔ گولی، باندی، نوکرانی، کنیز۔ کد میں بولی، میں کدوں بولی آں، یعنی میں تے کدے وی نہیں بولی، اپنی زبان کدے وی نہیں کھولی، کدے وی شکوے شکایت نہیں کیتی۔ گولی، گولی توں مراد ہے قربان کردی ہاں، قربان کیتی اے، صدقڑے، صدقے واری جاواں میں، صدقے میں واری، اڈ کے، کھلار کے، پھیلا کے، جھولی، پلہ، دامن، منتاں، ترلے، واسطے۔ میں تیری باندی آں، میں سارے دکھ سہے نے، پر تیرے اگے کدے وی نہیں بولی۔ میں اپنی جان تیرے قدماں توں وار دتی اے۔ میں تیرے صدقے جاواں، میں جھولی اڈ کے تیریاں منتاں کردی آں، مینوں چھڈ کے نہ جا۔ میں تہاڈی کنیز آں، چنگی آں کہ مندی آں، صاحب تیری بندی آں۔ میں تہاڈے توں جان قربان کردی آں، مینوں چھڈ کے نہ جانا۔ منتاں کردی آں، ترلے پاندی آں، سوہنیا محبوبا۔ ایہدے وچ اتنی عرض تے حال دہائی ہے کہ سوہنیا، کہ میں تیری نوکرانی آں، میں کدی وی تیرے اگے نہیں بولی، اف تک نہیں کیتی، میں کوئی شکوہ شکایت نہیں کیتی۔ تے سوہنیا، ہن میتھوں ناراض ہو کے نہ جاویں۔ میں منتاں کردی آں، میں ترلے پاندی آں، میں اپنی اس دامن نوں پھیلا کے تیرے اگے عرض کردی آں، سوہنیا، مینوں چھڈ کے نہ جائیں۔ مینوں چھڈ دتا ای تے میں اس دنیا وچ زندہ نہیں رہنا، کیوں کہ میں تیرے سہارے جی رہی آں۔ سوہنیا، جدوں محبوب ٹر جاندا ہے تے اس توں بعد عاشق دی جو حالات ہوندی ہے، سوہنیا، میں نہیں رہ سکدی تیرے بغیر۔ ترلے کر کر کے میں ایہہ کہندی آں کہ سوہنیا، کدی مینوں چھڈ کے نہ جائیں۔ جیہو جیہی وی آں سوہنیا، تیری آں، تیری بندی آں، تیری کنیز آں، تیری لونڈی آں، تیری نوکرانی آں۔ آخری شعر ایس نعت دا ہے کہ خاک چھانی میں نمانی، میرا راکب ہے گواہ۔ خاک چھانی میں نمانی، میرا راکب ہے گواہ۔ آ اوئے سائیاں ہور ڈھائیاں، میں تے سب ڈھیر ای آں۔ آ اوئے سائیاں ہور ڈھائیاں، میں تاں سبھے ڈھیر ای آں۔ نمانی عاجز کمزور غریبنی، خاک چھانی تھاں تھاں پھری، تھاں تھاں دھکے کھادے، تھاں تھاں ٹھڈے کھادے۔ راکب اس وچ اپنا تخلص کردا ہے تے راکب دا لفظی معنی ہے کہ نگاہ رکھن والا۔ راکب توں مراد ہے نگاہ رکھن والا۔ سائیاں، محبوبا، اے مالکا، اے سائیاں، اے میرے آقا، اے میرے محبوب، اے سوہنیا، عربی ماہی، اللہ دے پیاریا محبوبا، آ وے آ جا، ڈھائیاں ڈھاہ دتیاں نیں، چھڈ دتیاں نیں۔ ڈھائیاں توں مراد ڈھاہ دتیاں نیں، چھڈ دتیاں نیں۔ ڈھیریاں، سہارے، امید دی تھاں، سبھے، تمام، کل، سارے۔ میں نمانی تھاں تھاں دی خاک چھانی اے۔ ایہہ راکب میرے ایس حال دا گواہ اے۔ اے میرے آقا، میں تے، اے میرے آقا، آ جاؤ۔ ہن تے میں سبھے ڈھیریاں ڈھاہ دتیاں نیں، میں تیرے توں علاوہ ہور سارے چھڈ دتے نیں۔ میرا راکب گواہ اے، میں خاک چھانی اے، سائیاں تہاڈی خاطر ہر شے بھل گئی آں۔ سائیاں پائیاں محبتاں، اس یعنی کہ انہاں نے اک راکب قصوری نے اتنا میوزیکل ردم وی اس دے وچ پیدا کر دتا ہے۔ آکھیا کہ اے سوہنیا محبوبا، میں نمانی خاک چھانی، یعنی کہ میرا راکب ہے گواہ، کہ راکب اس چیز دا گواہ ہے۔ راکب نوں گواہ کر کے آکھدی ہے کہ میں سارے سہارے، ساریاں امیداں، ساریاں اوہ گلاں جنہاں تے مینوں کوئی مان سی، میں اوہ سارا کجھ ڈھاہ دتا ہے۔ یعنی کہ دنیا دے وچ جیہڑے کہندے سی نا کہ میں تیرا سہارا واں، میں اوہ سارے سہارے چھڈ دتے نیں۔ مینوں پتہ ہے کہ آخرت وچ وی سہارا بننا ہے تے سوہنیا توں بننا ہے۔ تے میں در در دیاں مٹیاں چھانیاں، میں دھکے ٹھڈے کھادے، میں تکلیفاں کٹیاں، میں پریشانیاں جھلیاں۔ کس دی خاطر سوہنیا؟ تیری خاطر۔ ہر شے بھل گئی آں میں، ہر چیز جیہڑی نا اوہ چھڈ دتی ہے۔